اپنے گھر نو رب سجا چکری خدا منا خدا مناونا علی دنیا پہ آئے بادشاہ دی آمد ہوئی تے ماحول کیڑا بنیا سر چاوی سر چاوی سر چاوی بھائی مطلب یوسف یعقوب دوستو چکری والے نہیں سمجھنا کہیں سمجھنا جھولا شاہدا جھولا بازو بلند کر کے بولو ہے دری قصیدے کا میں لوک میں وہ قصیدہ میں پڑھن لگا سرکار حسین کے ماتمی تشریف فرما جدن بھی آزاداری دے دن قریب آنے حسین دے دشمن بڑی تکلیف ہوئی وہ عدالت کچہری چج پہ ایک ڈیڑھ منٹ کی گل میں قصیدے تو پہلے واجب سمجھ کے میں بھرا دے حکم دی تعمیل دے سکتے سلام کر دیا اس ذکر تے پابندی لوا دیو اس حالم تے پابندی لوا دیو گلی چ ماتم کرو پھر بندے تکلیف ہوا روٹ کوئی نہیں ماتمی ماتم کیوں کیا کرتے ہیں اگر تے گھر مجلس سے تے ساؤنڈ سپیکر کی آواز جا رہی ہے پھر بندے تکلیف نہیں تے ساؤنڈ کی ہر حربہ کرتا ہے حسین کا دشمن کہ شبیر کا ذکر رک کے میں ہر ممبر تے کھلو کے دسیا کہ حسین کا ذکر کدی روک ہی نہیں سکتا کوئی بھی دعویٰ کروں گا تو پھر اس کی دلیل تے ہونی چاہیے دلیل چکری والے میری اس بندے واسطے جڑا بندہ اپنے گھر تے لگے علم نو جھک کے سلام کر دے میں ہر ممبر تے کھلو کے دسیا حسین دے دشمن نو تو جتنے حملے کر لے جتنے بلاس کر لے جتنی پابندیاں لوا لے حسین کا ذکر کدی روک ہی نہیں سکتا ماتم حسین کا روک نہیں سکتا کیوں اس کی وجہ کیا ہے وہ وجہ جی دلیل دیتی قصیدہ سناو زندگی صرف یا حسین بولے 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 ماتمی شبیر تو بولے شبیر کا ماتمی بولے میں پچھلے لگ رہا میں راضی ہاں بھائی ماتمی کے حکم کی تعمیل پہ کرنا کیوں نہیں کرنا حسین کا ماتم بسم اللہ کرا بھائی مصطفیٰ حسین یا حسین یا حسین یا حسین
ماتمی ایسے صدر تے بولے تے میں راضی ہاں. سوت دا مطلب آواز, سوت دا مطلب آواز. حسین دے ماتم دی تکلیف کس نوں اے, شبیر دے ذکر دی تکلیف کس نوں اے, حسین دی آزاداری دا مسئلہ کس نوں اے. سوت دا مطلب آواز, ذکر حسین فرش دے خالق دی سوت ہے. ماتم میرے حسین دے قاتل دی موت ہے. ہاتھ بلند کر کے بولو حیدری. ایک دلیل ایک ونڈ ہے, وہ ونڈ کر بلا لے میرے ذمہ لائی, اور میں ہونے نہیں دینا کہ بڑی جلدی میں سلام کا کرنا. ونڈ کر بلا لے ذمہ لائی. کچھ لوگ آج بھی سوشل میڈیا سے بکواس کرتے ہیں, حسین سے یزیدی فرق کوئی نہیں. کربلا دی جنگ دو شہزادیاں دی جنگ, 1 کروڑ لعنت انہاں لوگوں دی زندگی تے. آؤ میرے شرازی سدی ممبر سے ونڈ کرے, ونڈ سمجھ آئی تے حق جا کے تائید کر دے. ذکر حسین فرش تے مر گیا یزید اج بھی زندہ ہے حسین. سلام ہے ان ہاتھوں نے جڑے آخری صف چ اٹھے بھائی, سلام ہے بھائی. سارے بولے آئے جرت لال حیدری. کوئی طبیعت فریش ہوئی ہے جی. سرکار حسین دے نوکر تشریف فرماؤ. ایک سطر میں پڑھی ممبر تے, سرداراں دے نوکر چنگے ہوئے تے سرداراں دے خلاف گل نہیں سن سکتے. ایتھے گل ہے جی, وہ پیچھے جے کمینہ پھونکیا اس دی نسل تے لعنت. عبدل ستار جمالی دی ماں تے لعنت, اندے پیو تے لعنت. اور ہر ممبر تے کھلو کے امام زمانہ دے ایک چھوٹا جا نوکر ہے, میں سارے انداز رلا کے اس کمینے نال میں ہر ممبر تے دو یا تری گلاں کیتیاں. اگر دل ہوئے تو میرے نال رلدے ہو جائے. شنے میری آخری سطر میں سلام پیا کرتا, میں تہاڈے چہرے پڑھنے نوں کتنے دا دل لے اتنے سونے تمام وچ. اج 13 رجب دی رات, بادشاہ دی کائنات دے جشن دی رات. چکری میرے نال رلے تے میں امام زمانہ دے دشمن نال دو گلاں کراں گی. اج مومن دے کر کر آئے سدا راہبر حاضر ہے, بگنر جس دی چھوڑی سدا مولا مہدی ہے. چلو چودھری وقار صاحب تو لے کے آخری عزادار تک ہر بندہ اگر میری گل دی سمجھ آوے پھر بول کے میرے نال امام زمانہ دے دشمن نو جڑیاں گلاں میں کرنیاں میرے نال شامل ہونی. ہر امام زمانہ دے دشمن نو خصوصاً اس جمالی ملون نو اس ممبر تے کھلو کے اندر شاہ جی چیلنج کر کے گل آخرے. اج محمد دے کر کر آئے ہے.